والسلام دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہو ارزقتوم وتمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی وکروب المومنین بحق اخیق الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم پڑھو صلوات آل نبی تے باواز بلند صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دی بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین اور معاونین دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر بھی باب الحوائج خاندان تے باواز بلند صلوات صلی اللہ محمد وآل محمد ولی اللہ صلی اللہ علیہ وسلم بقیت اللہ العظم شہنشاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبرا قدرت اللہ العظمہ امام عصر علیہ السلام دی سلامتی خوشنودی اور ظہور پاک اچ تاجیل واسطے بھی کوشش کر کے سارے صلوات تلاوت فرما صلی اللہ محمد وآل محمد مالک اللہ بادشاہ مدی عزت صدقہ بھائی جاندہ اتمام خطبہ دے خطابات حقیق دے عجم و سخن بارگاہ وچ قبول اور منظور فرما مالک اللہ باب الحوائج بادشاہ دے پاک پتران دا صدقہ بانی مجلس عزا برادر عزی وکار دیاں پریشانیاں دور فرما ساڑے بیٹے ارتدادی زندگی دراز فرما اللہ دے کائنات جتھے مظلوم دے ازادار وسدن شیاطین دے شر حاسدین دے حسد تو محفوظ فرما الہی آمین ولی اللہ صلی اللہ علیہ وسلم دے ظہور پاک استعجیل فرما تا ظہور قائم علیہ السلام اس گھرنو آباد اور شاد فرما عبادت دا ثواب بھائی جان دے خانوادہ دے تمام مرحومین دے نامہ اعمال درج فرما قبولیت عدیت عمل ہے حدیث حجت خدا ہے قبولیت اگے پردہ یوں نہیں ہٹدا جب تک دعا دے بعد آل نبی تے درود نہ بھیجیا جائے قبولیت دی خاطر اچھی صلوات پڑھو صلی اللہ محمد وآل محمد رات دا نصف حصہ گزر چکا ہے اس وقت تک جتنے آزاد آ رہے تھے تشریف فرمانے انہوں نے فقط ایک ہی انتظار ہے جو غریب الغرباء دا جنازہ ہونے جڑے 12-14 منٹ دی حاضری دینی ہے میں سید چاہ رہا چوئی صاحب جو کل دا دن نبی دی دھی دے گھر ایک اور بھی پتر دا جنازہ ہے آج بھی شب شہادت ہے شہادت ہے امام محمد تقی علیہ السلام دی اسے غریب امام دی شہادت ہے جائیں 5 سال دے سانے چ مدینے چ چاہ کے بابے دا جنازہ چاہیا آجو باؤ جی قریب آؤ میں مکان آؤ بسم اللہ نڈے آؤ بسم اللہ بہت زیادہ وقت گزر گیا مجلس دے اختتام تو گھنٹہ اضافی ہو گیا دیر جنازیاں تے پہلے بھی ہوندی ہے ہاں جی روحانیت نال ازادار مل کے کہا کرو تے میں تابوت برآمد کر باؤ جی 2 جنازن ایک دی برآمدگی دا اعلان ہے ایک دا اعلان نہیں ہویا انہاں دی صبح شہادت ہے نام امام دا جنازہ میں 4 لفظ تھوڑی اجازت ہوئے 2 میں شہادتاں 12 منٹ چ پڑھ کے تے سلام کراں پاک رسول دے گھر دے 3 جنازن جڑے 3 دن دفن نہیں ہوئے بھائی کیا کہنے کوئی نہیں پڑھے گا وہ جی اس مضمون نو
چلو ہاں 5 منٹ میں پڑھ چھڑا 3 جنازے خانوادہ رسالت دے جڑے 3 دن دفن نہیں پہلا نبی دا اپنا جنازہ 28 سفر ٹورے 1 ربیع الاول دفن دوسرا نبی دی مہر دے سوار دا جنازہ ملک دی نمائندگی اہلیان فیصل آباد بابا جی سرکار بادشاہ حسین دا جنازہ 10 محرم کٹھے 12 محرم دی دیگر بہنا آئیاں تے رون کسے نہ دیتا بے کفن زخمی جنازہ ریت تے رلدا رہیا 3 دن بیٹا 3 دن گزر گئے تے اگلی صبح موعظے نال خون رومن والے پترا دفنایا یہ جڑا ہولے ہولے ہر پاسے رون دی آواز ہے یہ ثبوت ہے جو شریف بابا جی جنازے تے کن جاندے تے تیسرا جنازہ ہے شیعہ دے نام امام دا امام محمد تقی علیہ بہوں سارے اجداد دے دکھاں دا کلا وارث ہے مثلا پہلا دکھ امام حسن دے وارث زہر دیون والی بی بی زہر بھی حاکم دی طرفوں زہر بھی سخت اتنی سخت قبلہ زہر آئی جدہ زہر ملی تب بدن چوں ہر پاسوں خون لڑدائی باقی جتنے نو زہر ملی نا خون سید منہ الوائے بابا جی امام محمد تقی دا خون پورے بدن چوں لڑدا رہیا جدہ زہر اثر کیتا نا ام الفضل نامی زوجہ متوکل عباسی دی دھیے اس کمینی عورت بھرا دے آکھن تے زہر دیتی بابا جی ایڈی سخت زہر آئی جدہ زہر مل گئی زندانی چکڑ کے اس بے حیا محل دی چھت تے رکھایا اور بیٹا 3 دن محل دی چھت تے امام محمد تقی تڑپ دے رہے 2 روایتاں مل دیاں نے 25 سال تو کچھ زیادہ تو زیادہ 28 سال اس امام دا بیٹا ظاہری سانے 28 سال دی مرشد بھرپور جوانی زہر دے اثر تو اتنی اونچیاں چیخاں بلند ہوندیاں جو پورے بغداد چھوڑی دیاں اور معاف کرو تا اس بے غیرت 2000 عورت بلوائیے محل دیاں رقاصہ عورتاں نو آکھے استالیاں بجاؤ رقص کرو ڈھول بجاؤ اتنے اچھے گانے گاؤ جو غریب دے رون دی آواز کوئی نہ سنے اللہ مان اللہ مان اللہ مان آفرین مرحبا جرب شاباش بیٹا مالک زندگیاں دراز فرمان بے رات دے اس ویلے اتنی سونی مکان میں راضی شبیر دی پاک امہ راضی اور آخری دکھ پڑھ دیں بابا جی جدہ 3 دن تڑپ کے تواڈے سے غریب دادے دے صاحب مک گئے جتنے سادات ہو من معاف کرنا مرشد زادے واقف ہیں اس واسطے تو مخاطب ہیں باقی جتنے سادات ہو نوکر مسافر مہمان سمجھ کے آگا مہدی لکھنوی لکھے اشارہ کرنا جدہ صاحب مک گئے نا بے غیرت حکم دیتا ہے نہ پڑی اشارہ کریے اس بے حیا حکم دیتا ہے رضا بادشاہ دے پتر دی لاش نال اوہی کرو جڑا کوفے چ مسلم دی لاش نال یا دارالعمارہ دی چھتے آئی یا بازار چ واہ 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 بھائی واہ مرحبا اجرکم اللہ اجرکم من پھر بابا جی 3 دن لاش بازار رہی 3 دن بعد دادی وین کیتے بطول دے وین سن کے قیدی دادے نال دفن ہو گئے تے اس امام دی وڈی غریبی ہے 5 سال دے سانے مدینے چوا کے غریب الغرباء بابے دا جنازہ پڑھایا آؤ جندہ جنازہ ہے ان یتیمی دی مکان دئیے جی میں سخت زہر پتر نو ملی انجے سخت زہر پیو نو ملی جی امام رضا علیہ السلام نو بیٹا زہر دیتی گئی زمرد تو تیار ہوئی پتھر اچ رستہ بڑا منا لی زہر ہو میں تو نہیں لمحے دا بھی انتظار کرایا میں پھر پیادہ پتھر اچ رستہ بڑھانا لی زہر ہاں اتنا ہی پڑھنا ہی جتنا پڑھ لیا اب اسلط نامی غلام امام حکم دے کے گیا محلے چ میں واپس آواں نا میرے سر تے سرخ رومال ہوئے میں کم از کم بیٹا 40 منٹ دا مسائب چھڑیا ہے جو میں 2 وین کر جاواں کم از کم 40 منٹ دا امام رضا علیہ السلام بھی بہت وڈے غریب ہیں حرم دی عمارت ویکھ کے بندیاں دی ہنجو نہیں آندیاں
تے سلام پڑھ دن غریب الغربا. میں بادشاہ دا مصائب پڑھا، میں شہید ملت دی سطر ضرور پڑھدا. علامہ ناصر شہید پڑھ دے ہوندے عرب دا زوار مدینے چوں مشہد گیا. امام رضا علیہ السلام دے حرم دی زیارت کر کے زیارت نامہ کھولیا تے سلام پڑھیا، السلام علیکہ یا غریب الغربا. سلام پڑھ کے بیٹا اوتھے ہی زیارت نامہ بند کر کے تے ماتم کر کے آدھے محمد تقی دا بابا غریب نہ صدایا کر، غریبی ویکھنی ہے تا مدینے دادی دی قبر تے آ، جن دی قبر تے دن نو واہ بھائی واہ سایہ کو شاباش شاباش آفرین مرحبا جرکم اللہ. جی ہیں بیٹا زندگی دراز ہو. یقیناً کریمہ اہل بیت دے اسے دی مکانے کریمہ بڑا کرم کر سا، لجپال رضا بڑی لجپالی کر سا. توڑا احسان توڑی مدد نال دو آنسو آئے، میری نماز قبول ہو گئی. بہت حصہ گزر گیا، میزبان سارے ہی بانیاں تکلیف نہ دی بھی ہے. سائی کٹ لینے تے مسائب پڑھدا باو جی ایڈی سخت زہر آئی. اب اسلت ہاتھ نہ پیا، محل دے دروازے تو گلی دے آندیں تک بدن جلن لگ گیا. مولا شدت دا بخار ہے، فرمایا بخار نہیں زہر شدید ہے. اور ایڈی سخت زہر آئی جدو بازار جو فلکہ تبرسی اج بھی او بازار جدو بادشاہ رضا جنازہ میں بسم اللہ کرا حرم میں بسم اللہ کرا. بڑا تھوڑا جہا سفر آئی تے ایڈی سخت جیڑی روایت بابا جی پہ دن او آج میں پڑھن لگا. انہیں اشارہ کی تے میں سنا چھوڑے ایڈی سخت زہر آئی بیٹا چند 100 قدم دا فاصلہ طے کریں دیاں تائیں پیران دیاں تھلیاں پھٹ گئیاں، خون لڑن لگیا. آخری چند قدمہ دا فاصلہ انج کیتا نے جی میں حسین اکبر دی لاش تے گیا. واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی بیٹا حوصلے کے ساتھ، بیٹا بہت حوصلے کے ساتھ. صاحب پڑھن مقصد بندے بازی سمجھ دن ویکھو کیڑا آزادار ہے جیڑا نہ مشکل مضامین نو پڑھن تو قطران دن مت روے کوئی نہ. کتنی غریبی غریب الغربا دی پڑھیے، خون منہ چ لڑن لگ گیا. اس اوکھی حالت وچ بابا جی مغرب شادی نماز بڑی اوکھی پڑھی میں. ایک ہی روایت پڑھدا، نماز پڑھ کے نوکر نو پیا دینا بس امام دا حکم ہے میری زیارت تے آؤ، انہاں میرے 2 ساتھیاں دا سلام ضرور کرو. ایک خواجہ ابا سلط، دوسرے خواجہ مراد جنہاں دا تاریخ وچ نام ہے ہرسما. اے بیٹا امام دے قتل دے گواہ ہے. اور بابا جی بادشاہ دی شہادت دے بعد امام دے حکم نال پہاڑاں چ روح پوش ہو جان تے عباسیاں دی فوج تلاش کر کے قتل کیتا. مت لوگاں نو دسن جو مامون کمینے غریب نو زہر دے کے قتل کیتا ہے. قتل دیاں نشانیاں مٹان واسطے انہاں نو جنگلاں شہید کیتا نے. تاں شہنشاہ ہو گئی ختم مجلس. 4 منٹ دیو تے میں سلام کراں. اب سلط جا ہرسما نو بلا کے لیا. مالک تو دشمن دی فوج وچ فرمایا ہے دشمن دی فوج وچ ہے میرا دل لائی دشمن دی فوج وچ ہوئے توڑے کہیں میرے منن والے دی زندگی بچاوے مومناں دے کم آوے وانجو تیرے انتظار وچ سی انہوں اطلاع دے میں تیرے نال ضرور آسی. بابا جی کئی دفعہ دے اکٹھے میراج دے سنگتی ہیں ایران تو سب بہت زیادہ گئے ہو. کئی دفعہ میں بھی بادشاہ دا سجدہ کیتا ہے جڑے ظاہر و نصیب ہوئے. آج دی رات تے کل دے دن والے غریب جنازے دا صدقہ امام محمد تقی بادشاہ سرکار دے مظلوم جنازے دا صدقہ مالک تو انہوں جلدی مشہد کربلا دی زواری کراوے. آمین آکھنا ہائے کر کے آمین آکھنا. دنیا دے حالات ٹھیک ہوں من کرونا وائرس تو نجات ملے. زوار جا کے قم علی بہن نو مشہد علی بھرا دی مکان دے من، شام علی بہن نو کربلا دے غریب دی مکان دے من. 14 دی زواری کرو جی میں ہائے کیتی نے انہیں عبادت دی تیاری کرو. بابا جی پہاڑیاں دیاں لائیاں چاڑیاں سختان دی چلی ہوئی تیز بارش لتھی ہوئی آسمان تے سیاہ بدل. ابا سلط بڑا مشکل گلیاں ٹردا دیواراں دے سہارے لیندا. ہرسما دے دروازے تے پہنچے ارادہ کی دستک دیواں یا ہرسما دروازہ کھولے آئے تے اس انداز نال ابا سلط نو گلے لا کے آدھے مل گئی غریب نو زہار. واہ بھائی واہ واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ. واہ ہائے کریں دے نہ تھکا جی میں بسم اللہ کراں. میں تو سمجھائی رات ڈھل گئی بابا جی آرام دا ویلا علیان فیصل آباد سلام ہے تواڈی معرفت نو مل گئی غریب نو زہر. تین کہیں دسے میں تے اطلاع دے منائے بابا صلی اللہ دے تو جان دے نا ساڑھے ملک ایران ہے بات مشہور ہے سور خاندی چل پوے
زمین زلزلہ ہوئے اسی آدھے ہیں کوئی بے جرم قتل ہو گیا. مہربانی بھائی اچانک جو شام میں چلی ہے نا سور خاندی میں زوجن آکھے جائے نماز بچھا آندھی بھی ہے بارش بھی ہے زمین زلزلہ بھی ہے نماز یاد بھی پڑھا دعا منگا انشاءاللہ خیر ہوئے اللہ جانے کون بے جرم ماریا گیا. اب جائیں شام تو ہن تک ہائے نہیں کی تیاد ہے میری بیوی جائے نماز بچھائی اجے میں کھڑا نہیں ہویا نماز واسطے یا میری حویلی اچ کسے پردہ دار دے رومن دی آواز آئی. اے لفظ ہے بابا جی جی میں دعا بھی لونی اور میں چاہنا مجمدہ ہر بندہ ہائے کرے. آدھے میں اپنی بیوی نو آکھے جا سخت اندھیرا ہے آندھی چلی ہوئی ہے بارش لگتا ہے کوئی راہ بھولی ہوئی عورت ہے انہوں گھر وچ بنا دے جدو آندھی رک گئی پھر انہوں منزل تے پہنچا دے ساں. آدھے میں انتظار وچ رک گیا نماز شروع نہیں کی تھی اللہ جانے کون ہے کس مجبوری تو ودی روندی ہے. آدھے کچھ دیر بعد میری بیوی روندی ہوئی آئی اندر تے میں نہ دیے توبہ کر جیڑی ویڑے چاہی آئی وہ بھولن والی نہیں اور رسول دی زخمی دی آئی. او آج بھی پاسے تے ہاتھ رکھ کے ودیا دی آئی شوہر نو آگ تواڈے شہر وچ میرے غریب پتر نو زہر. واہ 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 مرحبا اجرکم اللہ میرے مسافر پتر نو زہر مل گئی. بھائی جیو پہ بیٹے زندگی دراز ہوئے میرے غریب پتر نو زہر مل گئی. ہونے او دا نوکر اسی شوہر نو آکھے موسم دا بہانہ نہ بناوے میرے پتر نو چاون والا کوئی نہیں. ٹر میرے نال اب ٹر پہ بابا جی تاریخ میں شاید دس دیئے اسمان تے بیٹا بجلی چمک دی ہے نا رستہ نظر آندہ ہے. بابا جی عشاء دے بعد دے گئے جدہ امام کو واپس ولین تملک جی رات ڈھل گئی آئی ہائے داجر سین دینے تہجد دی نماز دا ویلائی خانہ امام دا دروازہ کھولے انے آج مدت بعد امام دے دروازے تے پہرے دار کوئی نہیں ظاہراً قید خانہ نائی در حقیقت امام بھی قیدی آئی. جداں دی قتل دی سازش ہوئی آئی دروازے تے ہر ویلے فوجی پہرا دین دیاں اج سازش چو بچن واسطے فوجی ہٹائے ہوئے نے ڈھلی رات تے نوکر داخل ہوئے نے جٹھنے تا 8واں امام توڑے وین تو ہی صدقے یا امام میں ہشتا ہوں میں صدقے ہو جاؤں معصومہ چو 10واں امام امام چو 8واں امام علی چو تیسرے علی مرتضی چو دوسرے مرتضی رضا چو پہلے رضا. ایڈی عزتاں دا مالک زہر جگر کھا گئی تے امام مٹی تے چھڑے ہوئے. واہ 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 سیدات وانو آجر دے میں بھائی مولا جان دے چوئی صاحب اس ویلے رات دے بھی اتنا بھی نہیں پڑھنا چاہیے جتنا میں پڑھے ہے. بھائی دا پیار بادشاہ دا پیار جنازے دا احترام تواڈی ہنج دا احترام پڑھا گیا. اب بابا جی کر دے میں چھڑے ہوئے امام خان جی لڑ دو یا خون منہ چو سہارا دیتا نے ایک نوکر سر جھولی چ پایا اتھے ایک پرسا اور بھی دے لو 8ویں بادشاہ دا تابوت آسی نا پاوے پکڑ کے آکھنا تو انو زہر بھی ملی غریب الغربا بھی ہو پردیس اچ کول اپنا بھی کوئی نہیں چلو خون دا رشتہ کوئی نہیں تا 2 نوکر ہن پانی بھی پلیں دے ہن جھولی اچ سار بھی پہن دے ہن قسمت تواڈے زندگی دے قیدی بابے دی بغداد دے قیدی نو زہر تنگ کر دی آئی تڑپن دی جان آئی لب دی پانی مگدائی تے ہس ہس کے بغداد والے آدھے نانے تو کوثر جا مانگ. اللہ مان شاباش میرے بیٹے شاباش زندگی دراز ہوئے الحمدللہ. اب کوئی ازادار شاید رہ گیا ہوئے جڑا مغموم نہ ہوئے 2-3 منٹ جتنا میں وعدہ کیتا ہی اسی چو رہ گئے سلام پہ کرتا اکھاں کھلیاں تے ہنجوں مولا زہر دس ایک جگر دی گرمی پردیس دی شہادت تاں رو رہے ہو فرمایا رون دی وجہ بعد ہی دسنا پہلے تسی دسو نا شہر چاہے سفر کوئی نہ دیر بڑی لگی پیر چمے نہ بس اللہ مولا ناراض نہ ہوئے میں ویندیاں بھی بڑی دیر لگی ساناندیاں بھی بڑی دیر لگی کیوں دیر لگی مالک بار بوں شدید سرخ آندھی ہے تیز بارش لتھی ہوئی ہے ہاتھ نو ہاتھ سجائی نہیں دیندہ مولا اپنے شہر دی گلی اچ راہ نہیں لبدا
مولا بجلی چمکدی آئی تے رستے دا اندازہ ہوندا ہی دیواراں دے سہارے نال اساں اوکھے آیا جداں نوکر آ کے دیواراں دے سہارے نال اوکھے آیا بادشاہ دن توڑے اوکھا موسم آئی تو مرد تو ہو مرحبا مرحبا دو بند میں مرزا ندیم پڑھنے جدا میں دوجا بند پڑھا پھر تابوت آ جاوے ماتمی ماتمداری شروع کر دے وین پیران جان کے نوکر آ دن مولا کیوں پیا دے مار دے اس آکھے موسم اچ کوئی پردداری آندی پئیے مولا فرمایا تو سنیڑے او پرددار بڑی دور ہے کون پرددار ہے تے کتھے ودیے اٹھواں امام رو رو کے آ دن تو سا شہر دے ویچی او بازار دا پاند کیتا مشکل نہ لے عبورے میں صدقے جاوا او جا بھین میں دیوا قوم شہر کو لوں بہت دورے ہے رات سیا او نہیں لبدا راہ چادر یا حسین یا شاباش آفرین مرحبا آخری وین بیٹا اٹھا لو تابوت لے آؤ غریب دا جنازہ سامنے مگر اندر مجمع تب تک نہ لے آؤنا جب تک میں بند نہ پڑا بابا جی حکم دے وزادارہ نظر ایک دفعہ میں ویکھن میری بہن ملن ٹوری آئی جڑے بھرا بتیجے نالن او دی اکھاں دے سامنے مارے گئے اگلا تو امام پہ آدھیں جی میں زہر ملی ان بھی مل گئی پھر ایک گل کرتے کرتے امام ہائے کر کے اچھا رونے کیسے میں نے ویکھنا بیٹا جی اگر سیدادہ عبادت جو کوئی کسر رن دیئے تو اس تو اوقام صاحب ہور یادی کوئی نہیں کی پڑا امام پہ آدھیں تو ان کے دسا پہاڑی دا سفرہ او ویڑے چرن دی آدھی کوئی نہ آئی ایک چٹان تے پہ چڑھ دی آئی ایک مجبوری بنی ہے سے جتوں ٹری آئی اتھے والا آئی ہے اللہ مان اللہ مان اللہ جلیا بقیت اللہ کریم اہل بیت یقیناً اجر دینا ہے بی بی اجر جلافہ فرماوین وات امام تڑپن لگ گئن مولا کوئی عجیب لوگ اے دکھ دس کے تے سا مک گئے غریب الغربا دے تاں جنازہ برآمد پیا کرے نا میں کدی نہیں پڑھیا جو امام آکھے دو انگلیاں چ ویکھو میری بہن کیویں پہلو دی مولا کوئی بہن دا عجیب اوکھا دکھ نظر آیا نے اچھا رونے نہ دن جدا پہاڑی تو جھڑیے پتھراں دا رنگ بدلیا ہے ہاتھ بڑھا کے بہن کر کے بیٹھی آ دیے آج کوئی ون کے او پیغام دے میرے ویری میں رضا کو تیری بہن مسافرہ آئیو بھول گئی ہے وہ آج ملکی نند رہا کو میری چادر لہویں دیئے ویرن رو کہوا کو میری چادر لہے ماتم امام